عاشقاں وچ رتبے نرالے بلال دنے فرشاں تو عرشاں تیکر چرچے بلال دنے عاشقاں وچ رتبے نرالے بلال دنے فرشاں تو عرشاں تیکر چرچے بلال دنے مکے دے کافر جیویں مار دنے مکے دے کافر جیویں مار دنے ایویں اچھے ہوں دے نعرے بلال دنے ایویں اچھے ہوں دے نعرے بلال دنے ایڈا سونا من مونا حبش وچ ہونا نہیں ایڈا سونا من مونا حبش وچ ہونا نہیں ویکھن نو ترسن ہورا جلوے بلال دنے ویکھن نو ترسن ہورا جلوے بلال دنے فرشاں تو عرشاں تیکر چرچے بلال دنے حمد و منقبت تو بعد مقتدر محتشم گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و زبیل کرام والاحتشام اج دے اس جمعۃ المبارک دی نشست اندر سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس عظیم وفادار تے پیارے لاڈل سیابی دا ذکر خیر کرانگے جنہاں نو جانے جانا کریم دی بارگاہ وچوں سید المؤذنین دا لقب ملیا او ہستی جڑی عشق رسول دے اندر بے مثل و بے مثال او ہستی جڑی مؤذن رسول نے عاشق مصطفیٰ نے رازدار مصطفیٰ نے وفادار مصطفیٰ نے او ہستی جنہ دے جنت دے وچ عظمتاں شانہ دیاں تو ماں پیاں میرے کریم آقا فرمان کے بلال میں جنت دے اندر تیریاں قدمہ دی اہاڑ نو میں مصطفیٰ نے سماعت فرمایا ہے او میرے کریم آقا دے لاڈلے سیابی جنہ دیاں عظمتاں شانہ بڑیاں بے مثل و بے مثال نے آپ دا مختصر تعارف آپ دا نام نامی اسم گرامی بلال ہے ویسے تے بلال نا دے بہت سارے اصحاب مصطفیٰ میرے کریم آقا دے صحابہ نے کئی صحابہ جنہ دا نام بلال ہے حضرت بلال بن یحییٰ یہ بھی حضور دے صحابی نے حضرت بلال بن حمامہ یہ بھی حضور دے صحابی نے حضرت بلال بن مالک یہ بھی حضور دے صحابی نے حضرت بلال بن حارث یہ بھی حضور دے صحابی نے لیکن جدوں بھی عشق مصطفیٰ محبت مصطفیٰ کریم رب دی توحید دا جدوں بھی نہ آوے گا تے جدوں عاشقاں دے لباں تے نام دے تے سب تو پہلے جڑا ذہن دے اندر لباں دے اندر نام نامی اس میں گرامی تے سوچاں جڑیاں آندیاں نے او حضور دے عاشق حضرت بلال پاک دیاں آندیاں کیونکہ آپ سرکار نے اسلام دی خاطر بڑیاں تکلیفاں برداشت کیتیاں بڑا ظلم و ستم آپ تے کیتا گیا امیہ نے گرم انگاریاں تے لٹایا تپتی ریت تے لٹایا
سینے تے پتھر رکھے گے لیکن پھر بھی لباتے اللہ احد و رسولہ احمد احد احد دیاں صداواں لباں تے رہیاں او حضرت بلال پاک جنہ دے آپ دی کنیت وہ بھی مورخین نے لکھی علماء نے لکھیا کہ آپ دی کنیت ابو عبد الکریم یہ بھی آپ دی کنیت ہے کئی نے ابو عبداللہ بھی لکھی ابو عبد الرحمن بھی آپ دے والد گرامی دا اسم گرامی رباح اور آپ دی والدہ ماجدہ دا نام مبارک حمامہ روایت المستدرک علی الصحیحین او دے اندر یہ موجود ہے کہ کانا اسلما اے ہستیاں نے آپ دے والد گرامی اور آپ دی اماں پاک انہاں جانے جانا کریم آقا دا کلمہ طیبہ پڑھے آپ دی ماں نے بھی تے آپ دے والد گرامی نے بھی حضور دا کلمہ پڑھیا تے آپ جدو دنیا تے آئے حضرت بلال پاک آپ دے والد گرامی او بھی کسے دے غلام سن آپ پیدا ہوئے تو غلامی اندر ہوئی آپ دے والد بھی غلام سن تے آپ بھی غلام سن میں صدقے تے قربان جاواں پہلے بلال پاک کافراں دے غلام ہیں لیکن جدوں لجپال کریم دے غلام بنے جدوں آمنہ دے لال دے غلام بنے کملی والے دی محبت دا پٹا گالے چھپایا ہے تے پھر او بلال پہلے کافراں دے غلام میں جدوں لجپال دے غلام بنے تے پھر عرشاں فرشاں وچ بلال پاک دیاں عظمتاں شاناں دیاں تماں مچ گئیں پھر چلن مکے دی زمین تے قدماں دی آہٹ جنت سنائی دیندی سی جدوں حضور دی غلامی چاہے تے پھر کریم رب نے او عظمتاں شانہ عطا فرمائیاں اے او ہستیاں نے جنہ نے پہلے توڑے میرے لجپال کریم آقا دا کلمہ پڑھیا تے مصنف ابن ابی شیبہ دے اندر روایت موجود ہے کہ انہاں ہستیاں وچوں 6ویں نمبر تے حضرت سیدنا بلال پاک نے جنہ حضور دا کلمہ پڑھیا کئی علماء نے لکھیا کہ 7ویں نمبر تے حضرت بلال پاک نے جنہ حضور دا کلمہ پڑھیا ہے لیکن ایک لمحہ سوچو وہ ہستیاں جنہ سب تو پہلے توڑے میرے کریم دا کلمہ پڑھیا حضور دی غلامی چاہے تے انہاں ہستیاں دا ذکر رب دا قرآن کر رہے ہیں 11واں پارہ سورہ توبہ ہے اگر توڑی توجہ ہوئے تو میں قرآن تو آغاز کر دئیے پیچھے جڑے نوجوان بیٹھے ہو سارے ذرا با جماعت ہو کیا کون ایک باری سبحان اللہ